سوہنا میلہ، سوہنے دیوے۔ سوہنا میلہ، سوہنے دیوے، جنیاں اکھیاں اونے دیوے۔ سوہنا میلہ، سوہنا میلہ، سوہنے دیوے، جنیاں اکھیاں اونے دیوے۔ میلے دے وچ بھاجڑ پے گئی، رہ گئے ادھے پونے دیوے۔ میلے دے وچ بھاجڑ پے گئی، رہ گئے ادھے پونے دیوے۔ اچھا جی، شاعری چ مضمون تے ہوندے نیں، کدی بغیر کسے مضمون والی شاعری جیہڑی اے، اوہنوں وی سن لینا چاہیدا اے۔ اک قطعہ اے میرا، بس اک لفظ ذہن چ آیا سی تے اوہ میں قطعہ کہہ دتا۔ تے اوہ میں کہیا فراست بخاری صاحب دے ڈولیاں تے۔ اچھا۔ ایہہ ذرا غور نال دیکھ لو، فراست صاحب دی جوانی دی بڑی تسیں تعریف کر رہے سو کہ شہر چ پھر توں ساڈیاں دھماں نہیں سنیاں۔ اچھا۔ شہر چ پھر توں ساڈیاں دھماں نہیں سنیاں، پڑ وچ پیندے ساڈے رولے نہیں ویکھے۔ جھلیا پھر توں ساڈا ٹہکا نہیں تکیا، جھلیا پھر توں ساڈے ڈولے نہیں ویکھے۔ ایہہ اوہناں نوں داد دیو، فراست صاحب۔ جھلیا پھر توں ساڈا ٹہکا نہیں تکیا، جھلیا پھر توں ساڈے ڈولے نہیں ویکھے۔ تے اس طرح دا ہی بغیر مضمون دے اک ہور چھوٹی بحر دا قطعہ کہ جھگڑا کرنا چاہندے ہو، انج تے فیر انج ہی سہی۔ جھگڑا کرنا چاہندے ہو، چھنج تے فیر چھنج ہی سہی۔ اونج کر لو تے چنگا جے، انج تے فیر انج ہی سہی۔ جھگڑا کرنا چاہندے ہو، چھنج تے فیر چھنج ہی سہی۔ اونج کر لو تے چنگا جے، انج تے فیر انج ہی سہی۔ بٹ صاحب، پنجابی چ اک مطلع میں کہیا سی تے اوہ میں سنایا تے اک جملہ بڑا زبردست آیا سامنے۔ اوہ جملہ چونکہ بہت ہی اچھا سی مطلعے نالوں وی، تے میں کہیا اوہ جملہ وی سنائیے تہانوں، مطلع وی، کہ اپنی ماں بولی دے موتی رولاں گے۔ اپنی ماں بولی دے موتی رولاں گے، جنت وچ وی اسیں پنجابی بولاں گے۔ اپنی ماں بولی دے موتی رولاں گے، جنت وچ وی اسیں پنجابی بولاں گے۔ تے جملہ ایہہ آیا سی، جے گئے تے۔ اوہ میں کہیا یار، سارے شاعراں نے جنت چ ہی جانا، اوہناں نے کیہڑا کسے، کدی شاعر نے وی کسے نوں قتل کیتا اے؟ اپنے آپ نوں مار لیندے نیں۔ لو جی، آخر تے اک غزل کہ ریشم مہنگا وی ہو جاوے، سانوں کی۔ ریشم مہنگا وی ہو جاوے، سانوں کی، ساڈے سادے نیں پہناوے، سانوں کی۔ ریشم مہنگا وی ہو جاوے، سانوں کی، ساڈے سادے نیں پہناوے، سانوں کی۔ ماڑیاں دی جے کھل لاہوے گا، بولاں گے۔ ماڑیاں دی جے کھل لاہوے گا، بولاں گے۔ سیٹھاں دے اوہ چھوڈے لاہوے، سانوں کی۔ ماڑیاں دی جے کھل لاہوے گا، بولاں گے۔ سیٹھاں دے اوہ چھوڈے لاہوے، سانوں کی۔ اسیں تے اپنا سینہ ٹھنڈا ہی رکھنا اے۔ اسیں تے اپنا سینہ ٹھنڈا ہی رکھنا اے، سانوں جنا وی کوئی تاوے، سانوں کی۔ اسیں تے اپنا سینہ ٹھنڈا ہی رکھنا اے، سانوں جنا وی کوئی تاوے، سانوں کی۔ یاراں بیلیاں دے وچ بندہ بن کے رہے۔ یاراں بیلیاں دے وچ بندہ بن کے رہے، گھردیاں دی اوہ جان وی کھاوے، سانوں کی۔ یاراں بیلیاں دے وچ بندہ بن کے رہے، گھردیاں دی اوہ جان وی کھاوے، سانوں کی۔ تے جنے اپنی ہی کرنی اے، کردا رہے۔ جنے اپنی ہی کرنی اے، کردا رہے سیتاں پیوے، دھپاں کھاوے، سانوں کی۔ جیہنے اپنی ای کرنی اے، کردا رہے سیتاں پیوے، دھپاں کھاوے، سانوں کی۔ اوہدا اپنا مکھڑا، اپنے نین کنول۔ اوہدا اپنا مکھڑا اے، اپنے نین کنول۔ پردہ کرے یا روپ وکھاوے، سانوں کی۔ اوہدا اپنا مکھڑا اے، اپنے نین کنول۔ پردہ کرے یا روپ وکھاوے، سانوں کی۔ اور مقطع اے کہ من موجی اے، اوہدی اپنی مرضی اے۔ من موجی اے، اوہدی اپنی مرضی اے، راشد جیہنوں یار بناوے، سانوں کی۔ ریشم مہنگا وی ہو جاوے، سانوں کی۔ ساڈے سادے نیں پہناوے، سانوں۔